پیغمبر خلیل اللہ دے نبی جس ویلے اگ دے اندر نے حضرات مکرم اللہ دے نبی اگ دے اندر اتوں پرندے نے جدو چھلانگ لگائی پرندہ زمین تے آ گیا. ہن میں تیری سبحان اللہ سنن واسطے مینوں مائک دی ضرورت نہیں, میں ویکھنا تینوں کنوں کنوں سمجھ آوندی ہے, تیرا اے وی علامہ لا دیوں. حضرات مکرم جس ویلے پرندہ ہی اتوں آیا اگ وچ ڈگن لگا تے جبریل نے پرندے نوں پکڑ کے زمین تے پوچھیا کی گلی؟ انہیں آکھیا اللہ دا خلیل اگ وچ جاوے تے میں کیوں نہ جاواں, جتھے یار جاوے گا اوتھے میں بھی جاواں گا. حضرات مکرم اس پرندے نو اللہ کریم نے فرمایا اس پہ کرے صبر نال پیار کرن والےو, اس پہ کرے شکر نال پیار کرن والےو, اس پہ کرے وفا نال پیار کرن والےو, اللہ نال توکل کرن والے نال پیار کرن والےو, مانگ کی منگنا ہے؟ انہیں آکھیا مولا مینوں تیرا 100 نام یاد ہے تے میں سنیا ہے تیرا 1001 نام ہے. بولو کنا؟ 1001 نام ہے. اللہ فرمایا کی چاہنا ہے؟ انہیں آکھیا چاہنا ہے کہ تیرے سارے ناماں دا علم مینوں آ جائے تے میں ہر ویلے تیری تسبیح کریا کراں. آئے ہائے. انہیں کی آکھیا زبان بند نہ رکھاں, بالکل گونگ نہ بیٹھا رہاں. پرندہ کہندا ہے میں چاہنا ہر ویلے تیری تسبیح رہے, میری زبان ہلدی رہے, تسبیح و تحمید کردا رہاں, تقدیس کردا رہاں. او تنو لیوا لیو. اللہ فرمایا جا تینوں 1000 ناماں دا علم دتا ہے تے نالے تو میرے خلیل نال عشق کیتا ہے. جبریل اس پرندے نوں وچ اگ دے بھیج دے, اے دے واسطے بھی گلو گلزار بنا دتی گئی. اللہ